السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا
ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما ويا رب زدني علما ويا رب زدني علما وعملا وفهما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله وقال الله تعالى في مقام آخر إن ربك واسع المغفرة وقال الله تعالى وهو أرحم الراحمين ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی یکتائی تنہائی بادشاہی ہر قسم دی وڈیائی اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے ہے جو اس کائنات دا خالق و مالک ہے، رازق ہے، فعال لما یرید ہے، ذو العرش المجید ہے، غفور الودود ہے۔ درود و سلام امام الانبیاء، امام الحرمین، امام القبلتین، سید الاولین والآخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ واسطے ہے۔ حضرات محترم، رب دی جنت دے دروازے کھلے نے، اللہ پاک نے جہنم دے دروازے بند کیتے نے۔ رحمتاں ہی رحمتاں اللہ پاک دیاں ہر طرف عبادات، قیام، سیام، نوافل، فرائض، سنن، ہر طرف کائنات دے رب دیاں رحمتاں الحمدللہ گردش کر دیاں پئیاں نے۔ اسی طرح شیطاناں نو جکڑیا گیا ہے تاکہ میرے بندے میری رحمتاں تو مستفید ہو سکن، اور اللہ دی ذات کتنی رحمت والی ہے، کتنا ارحم الراحمین ہے۔ دنیا دے دیناں دے اندر، دنیا دے دین انہاں دے اندر اس چیز دا ملدا ہے کہ فلانے دین دا جڑا موجد سی، فلانے دین دا جڑا بانی سی، وہ بڑا غیظ و غضب والا سی، بڑا غصے والا سی،
او دے نال کوئی عام کلام نہیں سی ہو سکتا، او دے نال او دے سامنے کوئی بیٹھ نہیں سی سکتا۔ اے تے دنیا دے دیناں دا یا اسلام تو علاوہ جڑے ادیان نے انہاں دے بانیان دا ایک طریقہ کار سی، انہاں دی طبیعتاں سن، یا انہاں دے ایک غصے دی حالت سی۔ لیکن اسلام دنیا دے سب دیناں دے اندروں سچا مذہب اور دین ہے، دین اسلام ہے۔ دین اسلام بنان والا موجد کائنات دا رب العالمین اللہ رب العزت مالک الملک ذو الجلال والاکرام، جو حی ہے قیوم ہے، ہمیشہ تو ہے ہمیشہ تک، ازل تو ہے ابد تک۔ او کائنات دے رب نے اس بات دا تذکرہ کر دیتا ہے، فرمایا ان رحمتی وسعت، بے شک میری رحمت کل شیء، ہر ایک چیز نو گھیر کے رکھیا ہے۔ فرمایا وَهُوَ ارحم الراحمین، اللہ پاک دنیا کائنات آسمان زمین دے اندروں، مشرق اور مغرب شمال اور جنوب دے اندروں سب تو زیادہ اگر کوئی رحم کر دے، وَهُوَ ارحم الراحمین، وہ کائنات دا رب رحم کرنے والا ہے، اللہ دی ذات رحمت کرنے والی ہے۔ اور اسی طرح دنیا دے اندر رحم ہے، رحمت ہے، لوگ معاف کر دینے، لوگ تھپڑ مار کے، لوگ سزاواں دے کے اس بات دا تذکرہ کر دینے جا تیرے تے رحم کیتا۔ لیکن کائنات دے رب دی رحمت اتنی ہے، اللہ دی ذات فرمایا پوری دنیا پوری زندگی دے گناہ لے کے آ، پوری زندگی گناہ دے اندر نکال دیتی، میری بغاوت دے اندر، میری نافرمانی دے اندر، سرکشی دے اندر، شیطان دے رستے دے اندر، میرے راستے دے نہیں چلیا، نماز دے نیڑے نہیں آیا۔ فرمایا آجا ایک آنسو بہال ہے، میری رحمت اتنی وسیع ہے، میں تینوں سزا بھی نہیں دیاں گا، تو میں تیرے 60-70 سال دی زندگی دے گناہاں نوں ایک آنسو دے بدلے معاف کر کے رکھ دیواں گا۔ اے میرے رب دی رحمت ہے۔ اگر کوئی بندہ پریشان ہے انہوں ندمان آکھیا جاندے، جدے تے نیند دا غلبہ ہوندے انہوں نومان آکھیا جاندے۔ کائنات دی رب دی سچی کتاب نو قرآن آکھیا جاندے، جیڑا ایک آنسو دے بدلے معاف کرن تے قادر ہے انہوں رحمان آکھیا جاندہ ہے۔ اے میرے رب دی رحمت ہے۔ حضرات محترم، اور اللہ پاک دی رحمت نو محدود نہ کریا کرو کہ رب دی رحمت صرف اینا دنہ دے اندر ہوندی ہے، اینا دنہ دے اندر نہیں، بلکہ کائنات دے رب دی رحمت 24 گھنٹے 12 مہینے پورا سال قیامت تک، حتیٰ کہ تینوں موت نہیں آ سکتی، جدوں تک تینوں موت نہیں آ جاندی انی دیر تک میرے رب دی رحمت دا دروازہ کھلا ہے۔ اللہ فرماندے آ جاؤ جدوں بھی آ جائے، میں تینوں بھولیا نہیں آکھاں دا، صبح دا بھولیا شام نو گھر آ جائے انہوں بھولیا نہیں کہندے۔ تے فرمایا ساری زندگی بھولیا رہے، مسیح دا دروازہ نہیں ویکھیا، نیکی کر کے نہیں ویکھی، آ جا میرے بندیا جدوں بھی آ جائے، تو آ جا، میں تیرا استقبال کراں گا، میں رب تیرے واسطے جنت دے دروازے کھولے نے۔ اس واسطے حضرات محترم، آئیے
کائنات دے رب نے اگر موقع دیتا ہے اللہ تعالی نے حضرات محترم اے بھی رب دی رحمت جے اے بھی رب دی رحمت جے کہ اللہ نے زندگی دے اندر ایک رمضان دا دوبارہ نصیب فرمایا ہے ایک موقع دوبارہ عطا کیتا ہے کتنے ایسے لوگ نے جڑے پچھلے سال موجود سن انہاں دنوں دے اندر موجود سن لیکن ساڈے وچ موجود کوئی نہیں لیکن حضرات محترم اللہ پاک نے موقع دیتا ہے رحمت دا اپنی رحمتاں لٹن دا لہذا آئیے اگر بھلے ہاں اگر غفلت دے اندر ہاں اگر ساڈے جناب دلاں دے اُتے ساڈے کناں دے اُتے ساڈی اکھاں دے اُتے پردے پینے تے آئیے انہاں نو دور کیجئے اللہ دی رحمت وال آئیے میرے رب دی رحمت بڑی وسیع ہے آئیے اللہ پاک دے قرآن پاک تے غور کیجئے اور احادیث مبارکہ دے اندروں میں تواڈے سامنے رب دی رحمت دے شکلاں اللہ پاک دی رحمت کنج کنج اتر دیے اور کس طرح سے حاصل کرنا ہے اللہ تعالیٰ دے قرآن تے غور کیجئے خالق کے کائنات دا قرآن بیان کر دے اللہ فرماتے نے کل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ حضرات محترم فرمایا اے میرے بندو جنہ اپنے نفساں دے اُتے زیادتی کیتی ہے جنہ اپنے نفساں دے اُتے نفس امارہ دے مطابق زندگی گزاری ہے اپنے نفس دے خواہشات دے پیچھے لگے نے فرمایا آ جاؤ لا تقنطوا من رحمت اللہ اللہ پاک دی رحمت تو نہ امید نہیں ہونا رب دی رحمت تو نہ امید نہیں ہونا اللہ پاک دی رحمت دے دروازے ہمیشہ ہمیش کھلے نے جدوں تک تینوں موت نہیں آ جاندی اللہ دی رحمت دے دروازے کھلے نے لہذا میرے بھائیو کائنات دے رب دی رحمت ہے اتنی وسیع ہے اللہ پاک دی رحمت ہے اتنی وسیع ہے کتنی وسیع ہے اور کائنات دے رب نے کدوں تو لکھ دیتا ہے اس رحمت نو فرمایا حدیث پاک دی اندر ہوندا ہے لما خلق الخلق جدو اللہ پاک نے مخلوق نو بنایا اللہ نے جدو ارادہ کیتا میں اس مخلوق نو دنیا دے اندر بھیجا دنیا دے اندر اس مخلوق دی ابتدا کیتا کرا نبی پاک فرماتے نے کاتب ربکم علی نفسہ اللہ پاک نے اپنے نفس واسطے لکھ دیتا ہے اللہ نے اپنے عرش دے کول لکھ دیتا ہے کہ میں اپنے بندیاں دے اتے رحمت کرنی ہے میں اپنے بندیاں دے اتے رحمت کرنی ہے اے ادو تو اللہ نے لکھیا ہے جدو تو اللہ پاک نے اس زمین نو بنانا ہے اللہ نے جدو اس مخلوق نو بنانا ہے اللہ نے ادو تو لکھ دیتا ہے کہ میری رحمت میں اپنے کول رحمت تو لکھ دیتا ہے حضرات دی وقار غور کر دیا جانا ذرا اللہ پاک دی رحمت کتنی وسیع ہے ان رحمتی وسعت کل شیء فرمائے میری رحمت نے ہر چیز نو گھیر لیا ہے اور ایک روایت دے اندر ہوندا ہے میری رحمت جڑی ہے نا میرا جڑی رحمت ہے نا ان رحمتی غلبت علی غضبی میری رحمت میرے غصے دے اتے غالب آ گئی ہے فرمایا میرا اتنا غصہ نہیں جنی میری رحمت زیادہ وسیع ہے جنی میری زیادہ رحمت وسیع ہے حضرات محترم ایک روایت دے اندر ہوندا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ تعالی نے اس دنیا کائنات دے اندر 100 رحمتاں زمین و آسمان دے اندر بنائیاں 99 رحمتاں اللہ نے اپنے
کول رکھ لیاں نے، ایک رحمت صرف اللہ نے دنیا دے اندر بھیجیاں نے، ایک رحمت رب نے ایک حصہ رب نے دنیا دے اندر ایک رحمت دا بھیجیا ہے، جی وجہ تو انسان ایک دوسرے دے نال محبت کرتے نے، اے جانور ایک دوسرے دے نال محبت کرتے نے، اے وحشی درندے ایک دوسرے دے نال محبت کرتے نے، اے پرندے ایک دوسرے دے نال پیار کرتے نے، ایک حصہ کائنات دے رب نے بھیجے ہے دنیا دے اندر، ان للہ میت رحمت، اللہ دے کل 100 حصے نے، ایک دنیا دے اندر آیا ہے تے 99 ایک گھٹ 100 حصہ کل قیامت دے دن اللہ پاک اپنی رحمت نچھاور کرن دے۔ دعا کریے اللہ پاک ساڈا بھی اس رحمت دے وچ نام لکھ دے، اللہ ساڈا بھی شمار فرما دینا۔ حضرات محترم، اللہ پاک بڑا وسیع بڑی رحمت والا ہے، الرحمن الرحیم ہے۔ رحمان دا جڑا لفظ ہے نا، اے فعلان دے وزن تے ہوندا ہے، جن دے وچ کمال درجہ ہوندا ہے، جن دے وچ جناب کمال دا معنی پایا جاندا ہے۔ اللہ پاک دی رحمت اتنی وسیع ہے حضرات محترم، رحمان اتنا اعلی درجے دا ہے تے سونیا بغاوتاں نہیں کری جانا ہے، اللہ پھر بھی دئی جاندا ہے، نافرمانیاں بھی کری جانا ہے، رب پھر بھی رحمتاں کردا پیا ہے۔ اللہ پاک انہاں نوں بھی دیندا پیا ہے جیڑا رب دی بغاوتاں کردا ہے، اللہ انہاں نوں بھی دیندا پیا ہے جیڑا رب دے سامنے سجدہ رہندا ہے، جیڑا رب دے سامنے سر نوں جھکاندا ہے، اللہ اونوں بھی دیندا پیا ہے، جیڑا رب دا باغی ہے اللہ اونوں بھی دیندا پیا ہے، جیڑا رب والا ہے اللہ اونوں بھی عطا کردا ہے، کہ جیڑا رب دا منکر ہے اللہ اونوں بھی رزق عطا کردا پیا ہے۔ اللہ پاک اونوں بھی اپنی رحمت دیندے پے نے، اللہ پاک اونوں بہتا دیندے پے نے جیڑا رب دی نافرمانیاں کردا ہے۔ حضرات محترم، جائیداداں بنگلے کوٹھیاں کاراں گڈیاں سونا چاندی تے مالو زر دینار و درہم ہر چیز رب نے انہوں دیتی ہے، رحمان نہ رحمان ہے۔ اللہ دنیا دی نیکیاں دی بدلے دنیا دئی جاندا ہے، فرمایا الرحمن الرحیم، رحمان دی رحمت نے جوش ماریا، الرحیم دے اندر حضرات محترم سوال پیدا ہوندا ہے کیا رب دی رحمت جناب جوش مار دیے تے کیا اسی طرح رہی ہے، اسی طرح رہے گی؟ فرمایا الرحیم، اللہ پاک نے لفظ بیان کر کے سیغہ چینج کر کے وزن چینج کر کے فعیل دا وزن لے آ کے یعنی ہمیشگی والا لفظ لے آ کے اللہ پاک نے اس بات دا اعلان کر دیتا ہے، او میرے بندیوں اے دنیا دے اندر میں رحمان ہاں، ایتھے میں کافراں نوں رحمت بھی دینا وا، ایتھے میں لچیاں لفنگیاں نوں بھی رحمت دینا وا، لیکن یارو اللہ پاک نے فرمایا میری رحمت ماند نہیں پڑے گی، کٹ نہیں ہوئے گی، لیکن فرق اتنا ہے فرمایا دنیا چ میں سارے انو رحمت دینا، کل قیامت دا دن ہوئے گا میں اپنے مومن بندیاں نو 99 حصے عطا کر دیاں گا، میں اپنے مومن بندیاں نو 99 حصے عطا کر دیاں گا۔ ان رحمتی غلبت علی غضبی، میری رحمت میرے غصے تے غالب آ گئی ہے۔ حضرات محترم فرمایا میرے کائنات دا رب 99 حصے اللہ پاک نے اپنے قیامت والے دن واسطے رکھے نے۔ حضرات محترم نبی پاک نے فرمایا اللہ پاک دی جنت اور جہنم دا تذکرہ کر دیا، اللہ پاک دے غصے اور اللہ دی رحمت دا تذکرہ کر دیا، فرمایا اگر مومن بندے صرف انہاں نو پتہ ہوندا کہ رب دی جہنم میں کدی بھی رب دی رحمت تو نہ امید، کدی رحمت تو امید نہ رکھ دے، فرمایا اگر کافر بندیاں نو اگر رب دی رحمت دی جان لیندے، کافر بندے اگر رب دی رحمت نو پہچان
جان لیندے کافر بندے اگر رب دی رحمت دا علم حاصل کر لیندے فرمایا کدی بھی جہنم تو نہ امید ہے نہ ہوندے اللہ پاک دی رحمت بڑی وسیع ہے رب تعالی دی رحمت بڑی وسیع ہے حضرات محترم کتنی وسیع ہے حضرات محترم نبی پاک علیہ السلام نے فرمایا ایک قیدیت دے اندر ایک عورت بچے نو دودھ پلاندی پئی ہے نبی پاک نے فرمایا اے میرے صحابہ دسو نظر آؤ اے جڑی بی بی ہے اے بی بی جڑی ہے کہ اپنے اس بچے نو اگ دے اندر سٹ سکدی ہے سٹنا گوارا کر سکدی ہے کہ نہیں کر سکدی فرمایا اللہ دے نبی جی کدی بھی نہیں گوارا کر سکدی فرمایا دنیا کائنات دے لوگو اے میرے صحابہ کرام اللہ پاک دے اے 70 ماما کی 700 ماما کی 7000 ماما کی پوری کائنات دی ماما مل جان میرے رب دی رحمت دا مقابلہ نہیں کر سکدی میرے اللہ دی رحمت انہاں نال زیادہ وسیع ہے پھر ایک ماں ہو کے اپنے بچے نو جناب اگ وچ نہیں سٹ سکدی تے کائنات دا رب ہو کے کیویں جہنم وچ سٹ سکدا ہے حضرات محترم تو پتہ لگدا ہے میرے رب دی رحمت وسیع ہے میرے رب دی رحمت وسیع ہے بس حاصل کرن دا فرق ہے کئیاں نے حاصل کر لئیے کئی حاصل کر دے پہنے تے کئیاں کر لینی ہے لیکن جنہ دے ذہنت دے اندر جنہ دی قسمت دے اندر بدبختی لکھی ہے جنہ دی قسمت دے اندر بد نصیبی لکھی ہے انہاں حاصل کی تو کرنی ہے حضرات محترم آئیے ذرا غور کر دیا جانا ذرا رب دی رحمت بڑی وسیع ہے تے محدود نہ کریا کرو اللہ پاک دی رحمت محدود نہ کریا کرو اے ساڈے معاشرے دے اندر جناب ایک تصور پایا جاندا ہے اے ساڈیاں زباناں تو جناب ایک زہر اگلیا جاندا ہے وہ کی آکھیا جاندا ہے تینوں رب نے معاف کو نہیں کرنا تیرے اتے رب نے رحمت کوئی نہیں کرنی اے بڑا وڈا جملہ جے اے تو لعنتی بندہ ہے تو کافر ہو کے مرے تو کافر ہو کے مرے حضرات محترم ایک چھوٹا جملہ دیجئے اج دل الفاظ نہ کیا کرو نبی پاک علیہ السلام نے فرمایا مومن بندہ لعنتی نہیں جے ہوندا مومن بندہ لعن تان کرن والا نہیں ہوندا اور فرمایا جڑا بندہ کسے نو کہندا ہے اے بندہ کافر ہے فرمایا کفر دو دھاری تلوار ہے جن دے دوویں پاسے دندے ہوندے نے فرمایا اگر کفر کافر کہن والا بندہ اگلے نو کہندا ہے کافرا فرمایا اگر وہ کافر نہ ہوئے وہ کفر واپس لوٹ ہوندا ہے وہ کفر اون دے ول آ جاندا ہے لہذا میرے معزز بھائیو ذرا دھیان نال گل کرنی چاہیے سوچ سمجھ کے کرنی چاہیے کہ کم از کم سانو اے کتھے تک لے جا سکدا ہے نبی پاک نے فرمایا ایک لفظ بندہ نکالدا ہے رب دی جنت وچ پہنچ جاندا ہے ایک جملہ نکالدا ہے رب دی جہنم دا بالن بن جاندا ہے لہذا محدود نہ کریا کرو کہ تینوں رب نے معاف نہیں کرنا تیرے واسطے رحمت کوئی نہیں تیرے واسطے بخشش کوئی نہیں اور تینوں کی پتہ ہوئے وہ اللہ دیا کتنا محبوب ہے اللہ دیا کتنا معزز ہے اللہ دیا کتنا مغفرت دا حقدار ہے بخشش دا طلبگار ہے اللہ دیا کتنا پسندیدہ ہے حضرات محترم نہ کیا کرو نبی پاک فرماندے نے ایک بندے نے آکھیا اللہ اس بندے نو کدی معاف نہیں کرے گا اللہ پاک اس بندے تے کدی رحمت نہیں کرے گا فرمایا کائنات دے رب نے فرمایا ایک کیڑا بندہ ہے جیڑا میری رحمت نو محدود کردا پیا ہے اے کیڑا بندہ ہے جیڑا میری رحمت نو محدود کردا پیا ہے فرمایا تو دوجیاں نو آنا ہے تیرے واسطے رحمت کوئی نہیں میں اس بندے نو معاف کر دیتا ہے تے تیرے عملاں نو میں ضائع کر دیتا ہے استغفر اللہ اس واسطے میرے بھائیو اللہ دی رحمت نو خاص نہ کریا کر
کسی بندے ال دھیان کر کے ہاں اینا کہہ سکنے ہاں پیار نہ سمجھا سکنے ہاں سونیا ایک کام چنگیاں لے نہیں ایک کام لانتیاں لے کام نے انہوں نہ کیا کر تو لانتی ہے ایک کام کافرہ والے نے تو انج دے کام نہ کرے لہذا حضرات محترم ایک خاص کر کے کسی بندے نو الفاظ کہنا جائز نہیں لہذا میرے معزز بھائیو آئیے ذرا غور کیجئے رب تعالی دی رحمت بڑی وسیع ہے اللہ پاک دی رحمت کتنی وسیع ہے کائنات دے اے رب دی رحمت جے اے رب دی رحمت جے اللہ نے اپنے گھر وچ آن دی توفیق عطا کر دیتی ہے تے دعا کر لیے اللہ آ گئے ہاں تے ساڈا نہ قبول فرما اللہ سونیا اے جڑیاں سی عبادات کر دے پے ہاں مولا کریم اپنی رحمت دے نال قبول فرما اللہ اپنی رحمت دے نال یارو گل یاد رکھیا جے رب دی رحمت تے گل مکنی جے اللہ پاک دی رحمت دے گل مکنی جے میں ویکھاں اپنے عملہ ولے تے کچھ نہیں میرے پلے جے میں ویکھاں تیری رحمت ولے تے ہو جائے بلے بلے ایتھوں پتہ لگ دے اللہ پاک دی رحمت تے گل مکنی جے عملہ تے کوئی نہیں جے مکنی ہاں اے میرے رب نے حکم دیتا ہے عمل کرنے ضروری نے لیکن یارو یاد رکھیے میرے رب دی رحمت اتنی وسیع ہے 100 قتل کرنا لے بندے نو اللہ معاف کرن تے قادر ہے ایک زانیہ عورت کتے نو پانی پلا دے وے رب ان دی زندگی دے گناہاں نو معاف کر کے اللہ ان دے تے رحمت کر دے وے اے میرے رب دی رحمت ہے اے رب دی رحمت جے خطبہ جمعہ دے اندر اللہ پاک نے بر وقت آن دی توفیق عطا کیتی ہے اے رب دی رحمت جے اللہ نے روزے عطا کیتے نے تے رکھن دی توفیق دیتی ہے اے بھی رب دی رحمت جے اور کائنات دے رب دی رحمت کتنی وسیع ہے حضرات محترم فرمایا ایک نیکی کرنا ہے اللہ پاک 10 دا اجر ایک نیکی کرنا ہے 70 دا اجر ایک نیکی کرنا ہے 70 تو لگ کے 700 تک جناب تینوں نیکیاں مل جاندیاں نے 700 دا ثواب اللہ عطا کر دیندے نے اے رب دی رحمت ہے کائنات دے رب دی رحمت ہے اور رب دی رحمت کتنی ہوئے فرمایا بندہ نیکی دا ارادہ کر دے بندہ اللہ پاک دا فرشتہ فرمائے ان دی نیکی لکھ دیندے نے لیکن گناہ کرن دا ارادہ کر دے اللہ گناہ دے ادھر لکھ دے نہیں فرشتہ گناہ نہیں لکھ دے جب تک گناہ کر نہیں لیندہ نیکی ایک کر دے اجر 700 دا مل جاندے گناہ ایک کر دے ایک گناہ دا گناہ ایک لکھیا جاندے اے بھی رب دی رحمت جے فرمائے بندہ گناہ دا ارادہ کر دے ہجے گناہ نہیں لکھیا لیکن او بندہ گناہ تو باز آ جاندے اللہ اینو بھی نیکی لکھ دیندہ سبحان اللہ ایسے واسطے حضرات محترم اے اللہ پاک دی رحمت ہے حتیٰ کہ ایک روایت دے اندر ہوندے نبی پاک علیہ السلام نے فرمایا جدو ایک بندہ گناہ کردہ ویکھیا جے رب دی رحمت دی مثال ہے اب ویکھیا جے رب دی رحمت کتنی وسیع ہے اور کیویں ٹھاٹھا ماردہ سمندر ہے فرمایا ایک بندہ گناہ کردہ ایک بندہ گناہ کردہ 6 کڑیاں اللہ یرفع القلم 6 ساعات فرمایا 6 کڑیاں تک فرشتہ اپنا قلم چپکی رکھ دے اپنا قلم چپکی رکھ دے اے بندہ معافی مانگ لے گا اے بندہ معافی مانگ لے گا اے بندہ گناہ تو معافی مانگ لے گا فرمایا 6 کڑیاں تک او بندے دا گناہ نہیں فرشتہ لکھ دا فرمایا جدو بندہ گناہ تو توبہ کر لیندہ ہے اللہ پاک ان دے گناہ منو معاف فرما دیندے نہیں اے رب دی رحمت جے میرے بھائیو میرے معزز بھائیو رب دی رحمت ہے اللہ پاک دی رحمت ہے فرمایا انسان ایک گناہ کردہ ہے ارادہ کردہ ہے اللہ تعالیٰ دی ذات ہے انہوں معاف کرن تے قادر ہے اے رب دی رحمت ہے اللہ دی رحمتاں جناب سمندر ٹھاٹھا پہ ماردہ تے آئیے لوٹ لئیے رب دی رحمتاں اللہ پاک نے فرمایا لا تقنطوا من رحمت اللہ دی رحمت تو نا امید نہیں ہونا اللہ دی رحمت تو نا امید نہیں ہونا حضرت یعقوب علیہ السلام نے اپنے پتران نو آکھیا اے میرے پترو یوسف بھی گم ہو گئے انہا پرا بھی کوئی نہیں آیا تے بلا تیأسوا من
روح اللہ انہ لا ییأس من روح اللہ الا القوم الکافرون۔ فرمایا میرے بچے ہو، اللہ دی رحمت تو نا امید نہیں ہونا، اللہ دی رحمت تو مایوس نہیں ہونا۔ ایک کام مومناں دا نہیں کافراں دا کام ہے اللہ پاک دی رحمت تو نا امید ہونا۔ ساڈے معاشرے دے اندر بھی اس طرح پایا جاندا ہے، اسی کہنے ہاں یا اللہ دے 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 اللہ دے دے، منگدے رہنے ہاں لیکن اسی نا امیدی چ نا امید ہو جانے ہاں، مایوس ہو جانے ہاں۔ اللہ چل نہیں دینا تے نہ دے، انج دے الفاظ نہیں آکھنے چاہیے۔ اللہ دی ذات حضرات محترم رب دے گھر وچ دیر ہو سکدی ہے، اندھیر ہو سکدی، بولو بولو ہو سکدی نہیں ہو سکدی۔ حضرت زکریا علیہ السلام نو آخر عمر دے اندر 80-90 سال دی عمر ہے، بڑھاپا آ گیا ہے، بال چٹے ہو گئے نے، اللہ نے پتر دیتا ہے تے اگوں حضرت زکریا کی آندے نے قال ربی انا یکون لی غلام وقد بلغنی الکبر وامراتی عاقرہ۔ فرمایا اللہ میری کی اولاد کیویں ہو سکتی ہے، میں بوڑھا ہو گیا ہاں۔ فرمایا بوڑھا ہو گیا ہاں، میری بیوی بانج ہو گئی ہے، بیوی بوڑھی ہو گئی ہے، کس طرح اولاد ہو سکتی ہے؟ فرمایا کائنات دے رب دا حکم ہے۔ قال کذالک قال ربک هو علی وقد حین وقد خلقتک من قبل ولم تک شیئا۔ فرمایا اللہ پاک دی ذات دی رحمت بڑی وسیع ہے، اے میرے رب دے فیصلے نے، اس واسطے میرے معزز بھائیو انج دے جملے نہ کیا کرو کہ رب کول منگدیاں ہن ساڈے معاشرے دے اندر پایا جاندا تصور تے اللہ پاک دی ذات قبول نہیں کردی، معاذ اللہ۔ حضرات محترم نبی پاک علیہ السلام نے فرمایا قبولیت دے 3 طریقے نے۔ ایک بندہ دعا کر دے اللہ پاک فوراً قبول کر کے او فوراً چیز عطا کر دیندے نے۔ دوسری قبولیت دی صورت اے وے اللہ تعالی دی ذات دعا قبول کر دے نے لیکن تھوڑے وقفے تو بعد فرمایا اللہ دی ذات اس بندے نو عطا کر دیندے نے۔ ایک صورت اے وے اللہ کولو جڑی شے منگ دے اللہ اندے تو علاوہ کوئی اور دے دیندے نے جڑی اندے تو بہتر ہوندی ہے، جڑی اندے تو اچھی ہوندی ہے، جڑی اندے تو اعلی ہوندی ہے۔ لیکن ایک دعا دی قبولیت ہوے فرمایا بندہ دعاواں کردا رہندا ہے اونوں کچھ بھی نہیں ملدا، کل قیامت دا دن ہوئے گا اے جڑیاں دعاواں بندے نے کیتیاں ہون گیاں ساریاں دعاواں سامنے آ جان گیاں تے کائنات دا رب انہاں دعاواں دی وجہ تو اللہ انہوں جنت دا داخلہ عطا کر دیں گے۔ حضرات محترم بندہ کہے گا یا اللہ کاش کہ میری دنیا دے اندر کوئی نہ قبول ہوندی، اج جو دعاواں میریاں سامنے ہوندیاں تے میں رب دے سامنے میں رب دی جنت دے اندر اونچے محلات اونچے درجے دے اندر دا۔ اس سے بات سے حضرات محترم لا تقنطوا من رحمت اللہ دی رحمت مایوس بولو مایوس نہیں ہونا، ہمیشہ رب کو سوال کر دیا رہنا ہے، کھیڑے پہ جانا رب دے اللہ دی ذات دے سامنے سانو منگن دا ہی نہیں طریقہ ہوندا۔ رب دی رحم اللہ نال گلاں کریا کرو گلاں، ربا سونیا میں تیرا بندہ تو ساڈا رب ہے، اللہ تو معاف کرن تے قادر ہے، یا اللہ تو معافیاں نو پسند کرنا ہے، یا اللہ تو اپنے بندے نال پیار کرنا ہے، اللہ میں تیرا بندہ میں تیرے نال پیار کرنا، اللہ تو بھی میرے نال پیار کر، یا اللہ اسی تیرے نال محبت کرنے ہاں، اللہ تو بھی سارے نال محبت کر۔ اے گلاں کریا کرو رب نال بہ کے آنسو بہایا کرو علیحدہ ہو کے رات دے ٹائم تہجد دے وقت دے اندر رب کولوں معافیاں منگیا کرو۔ حضرات محترم میرا اللہ معاف کرن تے قادر ہے، اللہ دی ذات رحمت عطا کر دیجے آسمان دنیا تے ہر رات۔ نبی پاک نے فرمایا کائنات دا رب ہر رات آسمان دنیا دے اندر تشریف لے اندے اللہ نزول فرماندے نے، کس طرح فرماندے نے جویں اون دی شان دے لائق ہے، اسی اندے اندر تکیف تمثیل بیان نہیں کر سکدے۔ اے اہل سنت دا عقیدہ ہے اللہ پاک کیویں تجریب لے آندے نے جویں کما یلی کل شان ہی حضرات دی وقار ہے۔ اللہ دی ذات آسمان دنیا تے آ کے آندے ہے کوئی میرے کول معافی منگن والا ہے، کوئی میرے کو رحمت منگن والا میں عطا کر دیوا ہے، کوئی میرے کو جناب بخشش منگن والا میں معاف میں
عطا کر دیواں اولاداں منگن والا مینوں عطا کر دینا اسی تے بھلے پئے ہاں جدوں کائنات دا رب بلاندے اسی اوندے کوئی نہیں اللہ پاک خود وعدہ لگاندے بہنے اللہ دی ذات دو جہاناں دا مالک پوری کائنات دا مالک خود آ رہے آوازاں لگاندا پیا ہے آؤ نظرات محترم غور کر دیا جانا ذرا اللہ پاک دی رحمت کتنی وسیع ہے کل قیامت دا دن ہوئے گا تھے دعا کر لئے مولا کریم رمضان دا مہینہ ہے جمعہ دا ٹائم ہے اللہ ساڑی قبر بھی بہتر فرمانا تے ساڑا حشر بھی بہتر فرما اللہ ساڑی قبر میں یا اللہ جنت دا باغ بنانا تے رب دا اللہ سونیا کل قیامت دا دل بھی ساڑے واسطے رحمت والا بنا دینا کل قیامت دے دن ہوئے گا نبی پاک علیہ السلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا ایک بندہ آ جائے گا 99 رجسٹر 99 دفتر وڈے وڈے اتھوں تک نے جتھوں تک نظراں جاندیاں نے سارے گناہاں دے پرے پے نے ویکھو رب دی رحمت ہے سارے گناہاں دے لدے پے نے ہر گناہ لکھیا ہے اللہ فرمان گیا او میرے بندے آ جا ویگ انہاں رجسٹراں نو انہاں رجسٹراں دھیان تے مارا ذرا دس تیرے نال ظلم تے کوئی نہیں نہ ہویا آکھے گا یا اللہ کوئی ظلم نہیں اللہ فرمان گے دس اندے وچ جو لکھیا ہے صحیح صحیح لکھیا ہے گناہ کیتے سن ہاں یا اللہ کیتے سن اللہ دنیا واقعی کیتے سن فرمایا ہن کیے اللہ سونے ہن تے جو اے رجسٹراں دے مطابق وہی فیصلے واضح نے فرمایا کائنات دی رب دی رحمت جوش مارے گی بیٹھ جو بیٹھ دھیان جوش مارے گی رب دی رحمت اللہ پاک دی رحمت جوش مارے گی فرمایا ایک پرچی لے آندی جائے بطاقتن ایک پرچی لے آندی جائے گی ایک پرچی ایک 99 رجسٹر گناہاں دے پہاڑ لیکن ایک پاس ایک پرچی ادھر دیکھے جا ایک پرچی اندے تے لکھیا ہوئے گا اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد عبدہ و رسولہ ایک پرچی دا تول کیتا جائے گا انہاں 99 رجسٹراں دے نال 99 دفتراں دے نال ایک پرچی اس بطاقہ دا ایک پرچے دا جناب انہاں 99 دفتراں دے نال تول کیتا جائے گا وزن کیتا جائے گا میرے رب دی رحمت وسیع ہو گئی ہے میرے رب دی رحمت وسیع ہو گئی ہے تول کیتا جائے گا 99 رجسٹر ہولے پہ جان گے ایک پرچی تے لکھیا کلمہ توحید رب دی رحمت دے نال پارا ہو کہ اللہ انہوں جنت دا داخلہ عطا کر دیں گے اللہ پاک اس بندے نو جنت دا داخلہ عطا کر دیں گے اے رب دی رحمت جے اے بھی رب دی رحمت دی صورت جے حضرات محترم گل رب دی رحمت نال بننی ہے لہذا اپنے عملہ تے مان نہ کریا کرے اپنی تہجداں تے مان نہ کریا کرے اپنے انہاں ذکر و اذکار تے مان نہ کریا کر ضرور لیکن توکل رب دی رحمت دے رکھیا کریا کر ضرور لیکن عقیدہ اور جناب عزم کائنات دے رب دی رحمت دے رکھیا کر آخری بات نبی پاک علیہ السلام نے فرمایا ایک بندہ ایسا بھی ہے جہنم دے اندر گل سڑ چکی ہے حضرات محترم جہنم اتنی جناب خوفناک ہے اتنی دردناک ہے ساڑھے دینا دے اندر تصور ہی نہیں ہوندا ساڑھے دینا دے اندر خیال بھی نہیں ہوندا کہ آ کام کر رہے بے صحیح ہے کہ نہیں صحیح جہنم دے اندر بالن تے نہیں بن جاواں گے جہنم دا ایندھن تے نہیں بن جاواں گے حضرات محترم ساڑھے ذہن دے اندروں نبی پاک علیہ السلام بلکہ قرآن پاک دے اندر آندا ہے فرمایا انہاں جہنمیاں دے اسی جسماں دی جناب اے جڑے جسم نے انہاں دی جناب اے جسم دی جلد اسی بدل کے لیاواں گے سڑ جائے گی گل جائے گی بدل کے لیاواں گے فرمایا انہاں دے جسم نو اسی اینا موٹا کر داں گے 3 دناں دی جن مسافت ہوندی ہے اور جہنمی دا ایک داڑ فرمایا اتنی بڑی ہو جائے گی جویں احد پہاڑ ہوندا ہے اللہ جہنمی نو اتنا عذاب دیں گے میرے معزز بھائیو جدوں اسی گناہ کرنے ہاں جدوں اسی بغاوتاں کرنے ہاں اے چیزاں ذہن وچ رکھیا کرو کم از کم جدوں یاد آ جائے گی اللہ پاک گناہاں تو معافی عطا کر دے گا بخشش دا موقع دے دے گا معافی طلب کرن
دا موقع دے دے گا. نبی پاک علیہ السلام نے فرمایا آخری بندہ جڑا جنت دے اندر جائے گا نا, جنت دے اندر اے بندہ جہنم دے اندر ہے, اللہ انو جہنم دے کنارے تے جناب انو نکال کے سٹھن دے, اور اے کی ہے جناب سڑیا پیا ہے, جلسیا پیا ہے, کدی ادھر گرے گا کدی ادھر گرے گا. حضرات محترم میں ایک نبی پاک نے فرمایا اللہ اس بندے نو ایک نہر حیات دے اندر پھینکن دے, اوتھے جناب اندا جسم صحیح ہو جائے گا. ان رب دی رحمت ویکھیا جے کتنی وسیع ہے. اللہ پاک دے کولوں رحمت دا سوال کرن لگا ہے بندہ. حضرات محترم آکھے گا یا اللہ او جڑا دور نظر ہوندا پیا نا درخت, اللہ مینوں اندے قریب کر دے, میں اندا سایہ حاصل کر لواں تاکہ میں مولا کریمہ میں اندا جڑا چشمہ ہے پانی پی کے اپنی پیاس بجھا لواں. حضرات محترم اللہ فرمان گے اے میرے بندیا کیا اور سوال تے نہیں کرے گا؟ وعدہ کراں تیرا. اللہ جی وعدہ ہے میں اور سوال نہیں کراں گا. اللہ دی ذات اس درخت دے نیچے کر دیں گے. ہن ویکھیا اس تو اگے ایک اور درخت ہے, بڑا خوبصورت درخت ہے. پھر رب کو سوال کر دیتا مولا کریمہ او درخت دے نیڑے کر دیو, ذرا اون دے تھلے کر دیو, اے نال خوبصورت ہے میں اوندا جا کے پانی پیواں. اللہ فرمان گے کیا تو وعدہ نہیں سی کیتا؟ اللہ سونے وعدہ تے کیتا سی لیکن ویکھ کے صبر نہیں ہویا. سونے ربا اون دے تھلے کر دے, بس آخری بات میں اندے تو علاوہ تیرے کول اور کچھ نہیں منگا گا. اندے کول جائے گا تے جا کے ویکھے گا ایک ایسا درخت جڑا جنت دے قریب ہے, وہ اندے نال بھی شاندار ہے, اندے نال بھی خوبصورت ہے. پھر بندہ اللہ کولو پھر سوال کرن لگ پیا. اے ویکھیا کرو ذرا توجہ کریا کر ذرا, اے تو پتہ چلدا رب دے کھیڑے پے جائیدا ہے. اللہ کولو معافی منگی دیے, ربا سونیا میں معاف تو معافی نو پسند کرنا ہے, میں گناہاں دی معافی منگنا وا, تو معاف کر دے. اللہ کولو یا اللہ میں آ بیٹھا ماں, اللہ تو معاف کرنا ہے تے میں اٹھنا ہے, اللہ تو معافیاں نو پسند کرنا ہے. ایسے واسطے اللہ کولو پھر سوال کر دیتا ہے. ان تیسرے درخت دا جنت دے قریب درخت ہے, یا اللہ اس درخت دے قریب کر دے, میں اور سوال نہیں کراں گا. اللہ دی ذات فرماندے نے فرمایا میرے بندیا تو میرے کو وعدہ کیتا سی کہ میں تیرے نال ہور کسے چیز دا سوال نہیں کراں گا. یا اللہ میرے کو صبر نہیں ہویا, تیری رحمت ویکھ کے او درخت ویکھ کے اللہ اس درخت دے قریب کر دیں گے. ہن جنت دے قریب درخت تینوں جنتیاں دی آوازاں پئی ہوندیاں سبحان اللہ, تے پھر نہیں رہا گیا. رب کو پھر سوال کر دیتا ہے. حضرات محترم اللہ کو پھر سوال کر دیتا ہے. اللہ فرمایا نبی پاک فرمایا اللہ ہنس پین گے, اللہ دی ذات ہنس پین گے. واہ میرے بندیا تو وعدے تے وعدہ کردا جانا ہے, وعدہ خلافی کردا جانا ہے, لیکن جا میری رحمت اتنی وسیع ہے, میں جنی دنیا ہے میں اونی تینوں جنت وچ جگہ عطا کر دیتی ہے. اللہ تعالیٰ دی ذات اتنی رحمت ہے, او دی رحمت اتنی وسیع ہے. ایسے واسطے میرے معزز بھائیو آئیے غور کیجئے, توجہ کیجئے کہ اللہ پاک کو منگنا کیویں نے, اللہ دی رحمت حاصل کیویں کرنے نے کرنی. کائنات دا رب معاف کرن دے قادر ہے. ان ربک واسع المغفرہ وہو ارحم الراحمین. اللہ پاک اپنی رحمتاں لٹن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.